قال النبی صلی اللہ علیہ وسلم تصدقنا یا معاشر النساء فإنی اریدکن اکثرها للنار۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے اللہ دے رستے دے صدقہ خیرات مولیتا کرو عورتوں بیویوں، اللہ نے میں کو نظارہ کرایا ہے جہنم دی بھاں دے اندر عورتوں نے زیادہ سڑنے۔ حدیث پاک میں چاہے وعد سنن والیاں بیان سنن والیاں عورتاں حیران پریشان تھی گئیاں، آکھن لگیاں وَقُلْنَا وَبِمَا یا رسول اللہ، اللہ دے محبوب مردوں دی نسبت عورتاں نے کیوں جہنم دے اندر زیادہ سڑنا ہے؟ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا تو بڑیاں غلطیاں انتونے ویچ تُقْسِرْنَ اللَّعْنَا وَتَغْفُرْنَ الشِّيرَ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ اس واسطے تسا جہنم دی بھاؤ دے اندر زیادہ سڑنے ہی گلوچے دے لانتا بہو کرے دیا ہی وے نراز صحیح نا تے اولاد کو اکو لکھ لانتی بھی، اے لکھ لفظ نہیں، لفظ لکھ لکھ لانت، وہ وگڑ کے ساری بولی لکھ لانت بن گئی ہے، اولاد کو لکھ لانت دا پلوتا پئی کڑھے دیئے تے اللہ جانے تے ایک واری لانت کرے ساتھ نسلہ تو نہیں اثر بیٹھے، اے لکھ لانت دا پلوتا بیٹھی کڑھے دیئے۔ تُقْسِرْنَ اللَّعْنَا وَتَغْفُرْنَ الشِّيرَ ایک دوجے تے لانتا بہوں کرے دیا ہی وے تے نمبر خامدین نہ شکری بہوں کرے دیا ہی وے، اس وجہ تو جہنم دی بھاں دے اندر عورتوں نے زیادہ سڑنے۔ زبان محتاط نہیں،